لو جی، ڈنگر اسیں چو لئے نیں بارش دے وچ، لودھی صاحب آ گئے نیں۔ آہا، کیا بات اے! اج تے نواں کوٹ۔ کیوں چاچا اے؟ میں کہیا نواں کوٹ۔ ہاں۔ توں اک تاں بلو۔ یار، اسیں تاں پہلی وار آہ ستھن ویکھے نیں۔ کیوں چاچا؟ آہ تمبی جی، میں تاں پہلی واری۔ میں دودھی اندر سکا ای۔ کنے دا آیا دودھیا؟ کیوں چاچا؟ توں وی لے لے، میں تاں کہنا ڈنگر چو کراں۔ ہیں؟ اللہ، مہنگائی بڑی ہو گئی اے۔ 2400 دا۔ ساڈے ورگا لنڈے جو ایہدے نال دو لے آندا۔ لنڈے چوں ای لیا اے۔ ہیں؟ 500 دا تیل ساڑ کے۔ لو جی، ایہہ تے لنڈے نوں وی اگ لگی پئی۔ یار، اوہ جیہڑا کوٹ ای اوہ دے دے سانوں۔ اوہ جیہڑا پہلے ہن کل لئی آئیں یار کوٹ، ہیں؟ اوہ پٹھے پُٹھے پانے ہوندے تے یار، سارے نپڑ جاندے، ایہدے نال بڑا فائدہ ای سی ایہدا۔ لو جی، بارش جیہڑی رکن دا ناں نہیں لے رہی۔ اسیں لے جوی وڈھنی آ، ٹرالی ای وڈھ کے جیہڑی نا پٹھیاں دی لے آندی آ، ریڑھی، سوری۔ تے جوی رہ گئی ساڈی اوہ سامنے۔ تے ہن بارش رکے گی تے جوی وڈھاں گے، فیر روزہ the time ہو جانا۔ ویکھو اج کی کردے، کل وانگوں روزہ ایتھے افطار ہوندا کہ نہیں ہوندا، اوہ اللہ نوں پتہ۔ کیوں چاچا، کی امید اے تینوں اج؟ خدا ای جاندا اے۔ لے آ وی منڈیا مناف دیا، داتر لے آ۔ کم سوکھا ای اے؟ بڑا۔ ویہندا تاں پیاں، کم تاں اج اوکھا ای اے لگدا۔ بارش چ تاں ویسے ای کم اوکھا ہو جانا جی۔ ٹریکٹر آ جائے گا؟ لے آ، لے آ منڈیا، لے آ، لے آ۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا تسیں سارے ودھیا ہووگے جی۔ ویلکم اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج دی جیہڑی اپنی روٹین ہووگی، تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گا۔ سو جڑ کے رہنا تے ولاگ انجوائے کرنا کہ ساری دیہاڑی اپنی روزے دے نال اج کی روٹین چلدی آ۔ جیویں کہ تہانوں پتہ کہ تسیں دیکھ وی سکدے او کہ موسم اے خراب، بارش پین ڈئی آ، مگر پے کے ہٹ وی چکی آ، دوبارہ فیر پے گئی آ۔ تے دیکھو بارش دے وچ موسم کڈا VIP بن گیا ماشاءاللہ۔ روزہ وی آ، تھوڑا جیہا کم ساڈے واسطے اوکھا ہو جاندا۔ کوئی لوکاں واسطے تے ایہی آ، چلو کہ انجوائے کردے آں، پر ساڈا جیہڑا کم ودھ جاندا، ساڈا ایہہ اے کہ ٹائم نال پٹھے پُٹھے بنا لئیے، ایہہ نہ ہووے مینہ دے وچ پٹھے بنن نہ تے کل جیہڑا کم اوہ زیادہ بوجھ بن جاوے ساڈے تے۔ سو ایسے لئی اسیں جیہڑا نا کم اپنا ٹائم نال ای کردے آں۔ وچ موقع ویکھ کے بارش رک گئی آ، پٹھے پا لئے یا پٹھے وڈھ لئے۔ سو ایداں دا جیہڑا اپنا کم آ، اوہ تیز ہو جاندا۔ بارش دے وچ اسیں سلو نہیں ہوندے، تیز ہوندے آں۔ سو کر دینا ولاگ شروع تے انجوائے کرنا تے ولاگ چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک تے چلدے آں کم ول۔ لو جی، ہو گیا ٹائم پٹھے پاؤن دا۔ مجھاں ویکھن دیاں نیں، بارش ہن ہو کے ہٹی آ۔ چاچا مناف وی کوئی نہیں۔ ایہناں نوں پٹھے پاؤندے آں تے فیر چلدے آں، چل کے پٹھے وڈھدے آں۔ لو جی، پٹھے پا دتے نیں۔ اندر وی چکڑ ہویا پیا، اندر وی، باہر وی پٹھے پا دتے نیں، پر باہر وی چکڑ۔ سو چلدے آں تے چل کے ہن پٹھے وڈھ لینے آں کہ بارش ہور نہ آ جاوے، ایسے لئی چل کے پٹھے وڈھ لئیے پہلے۔ لو جی، آ گئے آں پٹھے وڈھن ٹائم نال ای۔ چاچا وی پہنچ آیا۔ لے آ وی منڈیا مناف دیا، داتر لے آ۔ کم سوکھا ای اے؟ بڑا۔ ویہندا تاں پیاں، کم تاں اج اوکھا ای اے لگدا۔ بارش چ تاں ویسے ای کم اوکھا ہو جانا جی۔ ٹریکٹر آ جائے گا؟ لے آ، لے آ منڈیا، لے آ، لے آ۔ ہیں؟ یار، آہ ڈھیری توں کوئی چائی دی لا۔ انج ای وڈھینے نیں، پہلے راہ نہیں بناؤنا۔ چل میں ریتی لائی۔ بندہ تیرے نال جا سکھا رہیا ہوندا جی۔ میرا ساتھ ہوندا، توں آ چل نال نال وڈھی۔ چل میں لے وی میں لاؤں۔ ویکھیں انگل نہ وچ آوے تیری۔ ہلا۔ نہیں۔ لگا چل، لگا چل، لگا چل۔ سدھا ای۔ پراں لگا چل۔ بڑا کم اوکھا اے، بڑا۔ ایہہ شکر اے جیہڑا بھائی آ موسم ٹھنڈا۔ چل وی نپ دے وچ۔ لو جی، پٹھے تے لے آ وڈھ، ہن چلے آں ڈنگر چون۔ بارش فیر آ گئی آ، دبا دب ڈنگر چوئیے، دودھی وی آؤن والا، تے منٹ مار کے ڈنگر چونے آں تے فیر جیہڑا کم رہ گیا اوہ نبیڑاں گے۔ بندے لگے نیں آپو آپ نوں صفائیاں نوں، چوائی the time ہو گیا۔ اپنیاں مجھاں وی کھلوتیاں پٹھے کھا کے، دبا دب بنھدے اوہناں نوں، بنھ کے تے چوائی شروع کردے آں۔ لو جی، ڈنگر اسیں چو لئے نیں بارش دے وچ، دودھی صاحب آ گئے نیں۔ آہا، کیا بات اے! اج تے نواں کوٹ۔ کیوں چاچا اے؟ میں کہیا نواں کوٹ۔ ہاں۔ توں اک طبلہ۔ کیا بات، دودھی، دودھی اے استاد، دودھی تے نئیں ریساں۔ کوئی نہ کوئی مارکیٹ چ کوئی نہ کوئی نویں چیز لے کے آؤندا دودھی ساڈا۔ ہیں یار، اسیں تاں پہلی وار آہ ستھن ویکھے نیں۔ کیوں چاچا؟ آہ تمبی جیہی، میں تاں پالی ویکھ۔ میں دودھی اندر سکا ای۔ کنے دا آیا دودھیا؟ کیوں چاچا، توں وی لے لے، میں تاں کہنا ڈنگر چوا کراں۔ ہیں؟ اللہ، مہنگائی بڑی ہو گئی۔ 2400 دا۔ ساڈے ورگا لنڈے چوں ایہدے نال دو لے آؤندا۔ لنڈے چوں ای لیا۔ ہیں؟ 500 دا تیل ساڑ کے۔ لو جی، ایہہ تے لنڈے نوں وی اگ لگی پئی۔ آہندا پیا لنڈے چوں ای لیا۔ بارش ہو رہی جناب ہلے وی۔ بہانا کڈھ دینے آں۔ شابا دودھیا، منٹ مار، منٹ مار اے۔ آہو، چاچا وی تاں ہے نا وچ۔ کنا ہو گیا؟ ایہہ 18 ہو گیا۔ ایہہ 18۔ تے اوہ ہو گیا گڑوی گھٹ 20۔ آہ گاواں دا؟ آہو۔ گڑوی گھٹ 20 ہو گیا؟ ہاں۔ واہ۔ کنا ہو گیا ٹوٹل؟ مارو کیلکولیٹر۔ ودھیا، مار کیلکولیٹر۔ مار گا وی، یار، اک منٹ مار۔ ہاں، دس ہن توں دس۔ 37 کو ہو گیا۔ 37 ہو گیا۔ 37 ہو گیا۔ اوہ مار کیلکولیٹر۔ لو جی، بارش تاں رکن دا ناں نئیں لے رہی۔ دودھی نوں لاؤ، میں کہیا لاؤ مگروں ایہنوں۔ آہ سر پیڑ اتوں پا کے آ گیا، نہ دسدا، نہ لینی، نہ کوئی دینی۔ لو جی، دودھی چلا ہن۔ ہور لئیاں ہونگیاں۔ اوہ کدھے نیں؟ نئیں۔ یار، کوئی فالتو ہے تے لیا دے یار، بال۔ او یار، آہ کوٹ لے آ۔ یار، آہ جیہڑا کوٹ ای، اوہ دے دے سانوں۔ ہن کل لئی آئیں یار کوٹ، ہیں؟ سارے نبڑ جاندے، ایہدے نال بڑا فائدہ ای سی ایہدا۔ لو جی، بارش جیہڑی رکن دا ناں نئیں لے رہی۔ اسیں لے جوی وڈھنی آ، ٹرالی ای وڈھ کے جیہڑی نا پٹھیاں دی لے آندی آ، ریڑھی، سوری۔ تے جوی رہ گئی ساڈی اوہ سامنے۔ تے ہن بارش رکے گی تے جوی وڈھاں گے، فیر روزہ the time ہو جانا۔ ویکھو اج کی کردا، کل وانگوں روزہ ایتھے افطار ہوندا کہ نئیں ہوندا، اوہ اللہ نوں پتہ۔ کیوں چاچا، کی امید اے تینوں اج؟ خدا ای جاندا اے۔ جو صورت حال آپاں بھانڈے بھونڈے پئے نیں، ایہناں نوں دھوا دئیے تے آپاں چلدے آں جوی وڈھن۔ اگر رک جاندی بارش تے جوی وڈھاں گے، ویکھاں گے اگے ولاگ کنٹینیو ہوئے گا کہ نئیں ہوئے گا، کیونکہ بارش اگے موبائل نال لجا نئیں سکدے۔ لو جی، چاچا وڈھ رہیا جناب مل والے پٹھے۔ چاچے نے ٹھیکہ ماریا ہویا، ایہہ وڈھدا پیا۔ تے جناب موسم ویکھو، بجلی وی لشکور مارن ڈئی۔ تے اس توں پہلے ایہہ کہ کم ہور کھلرے تے اسیں چل کے پاؤنے آں پٹھے تے ہونے آں ویہلے تے کردے آں روزہ افطار۔ کیوں چاچا، نکلیے ہن؟ جلیے؟ آہو، اسیں جلن لگے آں، یعنی کہ اسیں چلے آں، ہن پٹھے پاؤن لگے آں۔ پٹھے پا کے تے ہوواں گے ویہلے۔ تے موسم دا سانوں کوئی پتہ نئیں اے، کیونکہ اگے دسیا کوئی 4-5 دن جیہڑا موسم نا انج ای رہنا۔ او جی، مجھاں چھڈ لئیاں نیں پانی واسطے، پانی پیندیاں نیں۔ چلو شکر اے بارش رکی ہوئی ہلے۔ تے پٹھے پا کے ایہناں نوں کردے نیں اندر تے آپ روزہ افطار کرن والے، نہاؤنا دھونا وی آ۔ سو ولاگ ایتھے کردے آں۔ امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہوئے گی۔ جے چنگی لگی ہووے تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے کل اک نویں ولاگ چ۔